تانوں ساری زندگی ہر قسم کے فتنے تو محفوظ رکھے. مل کے آمین کہہ دو. فتنے بڑی بڑیاں چیزاں نے, یہ انسان گمراہ بھی کر دیندے نے, بڑی بڑیاں ازمائشاں نے. آپ سرکار نے فرمایا کہ فتنے تو اللہ بچاندا ہے, لیکن آپ نے ایک وظیفہ بھی دسیا اور یہ بھی دسیا کہ قیامت تک جتنے فتنے آنے والے نے ان فتنوں دے وچوں سارے تو بڑا فتنہ دجال دا فتنہ ہے. دجال دا تے سرکار نے فرمایا میری امت دے وچوں جڑا بھی بندہ سورہ الکہف اے جڑی جمعہ دن تلاوت کری دی ہے نا, اللہ تلاوت کر دی توفیق دے. اے اسی معمولی سمجھنے ہیں, اے نبی پاک دے حکم احکام نے, ان دے اندر برکت ہی برکت ہے اور کامیابی ہی کامیابی ہے. اللہ جمعہ والے دن مکمل سورت پڑھن دی توفیق دے. اچھی آمین کہہ دو. تے روزانہ اس سورت دیاں پہلیاں 10 آیتاں یا آخری 10 آیتاں, جے ہو سکے تے پہلیاں بھی تے آخری 10 آیتاں پڑھ لیا کرو. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میری امت دے وچوں جڑا بھی بندہ مرد ہوئے عورت ہوئے سورہ الکہف دیاں 10 آیتاں پڑھ دے, اللہ انہوں دجال دے فتنے تو محفوظ کر لین. تے علماء نے یہ بھی لکھیا ہے, توجہ کرنا, سب تو بڑا فتنہ دجال دا ہے نا. تے اے آیت اے سورت دیاں 10 آیتاں پڑھن نال دجال دے فتنے تو بھی اللہ بچائے گا, تے جڑے اس تو چھوٹے فتنے نے اللہ ان تو بھی آٹومیٹک ہی بچا لے. ایک کوشش کریا کرو کہ روزانہ سورہ الکہف دیاں 10 آیتاں تلاوت کرنی ہے انشاءاللہ. نیت کر لو, اتنے ویکھ کے پڑھو گے نا تے چند دن اندر زبانی یاد ہو جان گے انشاءاللہ. یہ زندگی کدی چھڑنیاں نہیں, کیونکہ فتنے اسی تے کمزور ہاں,